انتہائی واجب الاحترام عزیز بزرگوں، بھائیوں، دوستوں، السلام علیکم۔ اللہ جل جلالہ دی حمد و ثناء و بعد درود ہے لامحدود آقا نامدار مدنی تاجدار احمد مجتبیٰ محمد مصطفیٰ آپ دی بے کش پناہ بارگاہ دے اندر اسی سب لوگ حاضر ہاں۔ قرآن کریم فرقان حمید دی جو ایک مشہور زمانہ آیا ہے کرن پڑھن دی سعادت جو میں حاصل کی تھی، یہ وہ دعا ہے کہ جو ہر مسلمان اپنی نماز دے اندر اس نو پڑھ دے، اور یہ دعا آج تو ہزاراں سال پہلے جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے منگی سی کہ اللہ مینوں بھی بخش دے اور میرے ماں باپ نو بھی بخش دے۔ مل کے آکو سبحان اللہ۔ قرآن کریم کہہ رہے ہے کہ ابراہیم نبی نے دعا منگی کہ مولا رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین، اے اللہ مینوں بھی بخش دے اور میرے ماں باپ نو بھی بخش دے اور سارے مومنین نو بھی بخش دے۔ معلوم ہویا کہ ماں باپ لئی دعا منگنا سنت انبیاء ہے، ماں باپ دی بخشش لئی دعا کرنا ابراہیم نبی دی سنت ہے۔ حضرت نوح علیہ السلام بھی منگ دے رہے۔ تو میرے بھائیوں، آج جس شخص دی یاد دے اندر میں اور تسی حاضر ہاں، میرے نالو دی بڑی ایک روحانی عقیدت سی، روحانی پیار سی، تو ان سب نو علم بھی ہے۔ اور آج جدو میں اس پنڈال دے اندر داخل ہویا، میں نے اس کا چہرہ نظر نہیں آیا تو میں نے بڑی تکلیف محسوس ہوئی کہ ہمیشہ اس شخص نے دور و مسکرانا اور اپنے سینے نہ لگانا اور عقیدت اور محبت دا اظہار کرنا۔ گویا کہ ایک دنیا دا ایک نظام ہے کہ جنہیں آنا انہیں جانا بھی، لیکن اس جان دی اسی تیاری بھی کرنی ہے۔ میرے تو قبل قبلہ بڑے خوبصورت مفتی صاحب خطاب کر رہے سن کہ اسی اپنے بچیاں نو تیار کریے تعلیم قرآن واسطے، کہ تسی ایک دنیا دا ایک سلسلہ دیکھے کہ بچہ سکول دے اندر پڑھن واسطے جائے گا تے او دے کتاباں سکول والیاں او دی کنڈ دے پیچھے لمکیاں ہون گیاں، اور وہی بچہ اگر اللہ دے گھر دے اندر قرآن پڑھن واسطے جائے گا تے او قرآن او دے سینے نہ لگیا ہوئے گا۔ کتنا ادب ہے اس قرآن دا، اور اس قرآن کریم دے اندر بڑیاں برکتاں ہیں۔ حدیث رسول میں پیش کراں، سیدنا فاروق اعظم دا زمانہ سی، ایک شخص ہر روز آپ دے در تے منگن واتے آیا کرے کہ یا حضرت عمر مینوں عطا کرو، آپ کو جو کچھ بھی ہونا آپ نے عطا کر دینا۔ ایک دن آیا، دوجے دن آیا، تیجے دن آیا، چوتھے دن آیا، آپ نے اس نو جلال دے اندر آ کے کیا کہ جا کتاب اللہ نو تھام لے، اللہ دے قرآن نو تھام لے۔ اس شخص نے اللہ دے قرآن نو کار جا کے اپنے سینے نہ لگا لیا، اور ایسے اللہ دے قرآن نہ دوستی لگائی کہ جویں جویں رب دا قرآن او دے سینے دے اندر جاندا گیا، انج او دے دنیا اور دین دے معاملات سور دے گئے۔ ایک دن ایسا بھی ہویا کہ کئی مہینیاں تو بعد بازار مدینہ دے اندر حضرت سیدنا فاروق اعظم نالو دی ملاقات ہوئی۔ حضرت عمر نے کہا کہ نوجوان میں تینوں کو منع تا نہیں کیتا سی کہ تو میرے دروازے تے نہ آویں دوبارہ سوال کرن واسطے؟ تو اس شخص نے کھڑے ہو کے کہا کہ یا عمر میں تے ساری زندگی تیرا احسان نہیں بھول سکدا، تو آکھیا سی کہ اللہ دے قرآن نو تھام لے۔ جس دن دی میں اللہ دے قرآن نہ دوستی لائی، رب دے قرآن دی دوستی نے دنیا تو انجی مینوں بے نیاز کر چھڑیا ہوئے، دنیا تو انجی بے نیاز کر چھڑیا، نہ دنیا دی محتاجی رہی نہ دین دی محتاجی رہی۔
قرآن کریم فرقان حمید آپ بھی پڑھو تے اپنے بچیاں نو بھی پڑھاؤ. اور پھر اس قرآن پاک دے فائدے اس دے ثمرات اس دے برکات تسی دیکھ دیو. میں ایک ولی کامل دے بارے پڑھ رہے سی کہ جدو استاد انہوں قرآن کریم پڑھان واتے آئے نے بسم اللہ شریف پڑھائی تے بسم اللہ شریف تو بعد 4 سال دی اس بچے دی عمر سی انہیں 15 سپارے اللہ دے قرآن دے حفظ پڑھ کے سنا دیتے. اور جدو اس معصوم شہزادے کو پوچھا گیا کہ تو ایک کتوں پڑھ لے, اس گیا کہ جدو میری ماں تہجد ویلے اٹھ کے اللہ دا قرآن پڑھ دی سی تے میں اپنی ماں دے شکم دے اندر آپ دا قرآن سنتا سی اور یہ 15 سپارے میں ان بھی محفوظ کر لے سن اپنے سینے دے اندر. تو گویا کہ نماز اپنی جگہ, قرآن کریم اپنی جگہ, اور پھر ماں اور باپ دا ادب اپنی جگہ. آقا علیہ السلام نے فرمایا کہ 5 چیزیں ایسیاں نے کہ تسی انہاں دا دیدار کرو گے رب تانوں عبادت دا ثواب عطا فرمائے گا. پہلی چیز کی ہے اللہ دے گھر دا دیدار کرنا عبادت ہے, روضہ رسول اللہ دا دیدار کرنا عبادت ہے, کتاب اللہ دا دیدار کرنا عبادت ہے. پھر فرمایا کہ ماں باپ دے چہرے دا دیدار کرنا اے بھی حج جتنا ثواب ہے. پھر آقا علیہ السلام نے فرمایا کہ اہل اللہ کسی عالم دین دے چہرے دا دیدار کرنا اے بھی عبادت دے اندر شامل ہے. آقا نے فرمایا کہ 5 چیزیں ایسیاں نے کہ جے تسی انہاں نو ویکھو گے تے تہاڈا عبادت دے اندر وقت لکھیا جائے گا. بیت اللہ نو دیکھنا عبادت, روضہ رسول اللہ نو دیکھنا عبادت, کتاب اللہ نو دیکھنا عبادت, اہل اللہ اللہ دے نیک بندیاں دے چہرے دا دیدار کرنا عبادت ہے. اور پھر فرمایا کہ ماں باپ دے چہرے دا دیکھنا وہ بھی عبادت ہے. آقا علیہ السلام نے فرمایا کہ جو شخص صبح سویرے اٹھ کے ایک باری اپنی ماں تے اپنے باپ دے چہرے دا دیدار کرے گا میرا رب انہوں حج عمرے دا ثواب عطا فرمائے گا. ماں باپ دا چہرہ دیکھنا عبادت ہے, حج جتنا ثواب ہے. پھر اس صحابی نے پوچھا کہ آقا جے 2 باری دیکھیے تو میرے مصطفیٰ نے فرمایا کہ پھر 2 حجوں دا ثواب ہے. پھر اس صحابی نے پوچھا کہ آقا جے 3 باری دیکھیے میرے مصطفیٰ نے فرمایا کہ پھر 3 حجوں دا ثواب ہے. پھر حضور علیہ السلام کو پوچھا کہ آقا جے 100 باری صبح تو لے کے شام تک ماں اور باپ دا چہرہ دیکھیے مصطفیٰ نے فرمایا کہ پھر 100 حجوں دا ثواب ہے. تو ماں باپ بڑی کی دولت ہے. اور یاد رکھنا کہ جنہ دے دنیا بھی ٹر گئے نے انہوں نے پوچھو کہ باپ کی چیز سی, انہوں نے پوچھو کہ ماں کی چیز سی. دنیا دے اندر جنہ دے سائے موجود نے یاد رکھنا ماں باپ بڑھا ہو جائے انہوں کدی اذیت نہ دو, انہوں کدو کری نہ کڈو. ہو سکتا ہے کہ وہ دیاں دعاواں دے صدقے تیرے گھر دے اندر رنگ لگے ہونے. یہ سب ماں باپ دیاں دعاواں دے ثمرات میں. حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ 14 سال سجدے وچ بیٹھے لیکن وہ مرتبہ اور منزل و مقام نہ ملیا. مانو جس رات کھڑے ہو کہ ساری رات پانی نہیں کھڑے رہے تو ماں نے دعا کی تھی رب نے پہلے دن ہی اپنا دیدار عطا فرما دیتا سی. حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ کو پوچھو, اور حضرت موسیٰ کریم جیسے نبی کو پوچھو, حضرت یوسف پیغمبر جیسے نبی کو پوچھو. جدو بھائی فروخت کرن واسطے لے جا رہے سن راستے دے اندر ماں کی قبر آ گئی, آپ ماں دی قبر تے لیٹ گئے اور روئے. قبر دے اندر جنبش آئی, قبر وچوں آواز آئی کہ پیغمبر فکر نہ کر ان قریب تو ملک مصر دا بادشاہ بنن والا ہے. اور میرے میاں محمد کھڑی شریف دے تاجدار رحمت اللہ علیہ. اب دیکھو میں 1 سال دے اندر آیا, میرا بیٹا آسر سامنے ملیا اور گلے لگے اور رویا. لیاقت بھائی گلے لگے روئے, باقی بھی بچے روئے. کیوں روئے؟ انہاں دے سراں تو باپ دا سایہ چلا گیا. آقا نے فرمایا کہ لوگوں تو انہوں پتہ ہے کہ باپ کی چیز ہے. فرمایا کہ باپ جنت دے دروازے وچوں ایک دروازہ ہے. باپ جنت دے دروازے وچوں ایک دروازہ ہے اور ہر ایک دی خواہش ہوندی ہے میں زندگی وچ پروان چڑھا تے ماں باپ دیاں دعاواں دی وجہ تو چڑھا. اور ہر شخص جنوں بھی عزت ملی, کامیابی ملی, اس دنیا دے اندر شہرت ملی, او دے پیچھے او دی ماں باپ دیاں دعاواں دا نتیجہ ہے. اور میاں صاحب فرماتے ہیں ہجر تیرا جے, آپ فرماتے ہیں ہجر تیرا دے اور پانی منگے تے میں کھونے نہ دے گینا اور جی کر دے آقا سامنے بٹھا کے اج درد قرآن چھیڑا. آپ فرماتے ہیں کہ تو بیلی تے سب جگ بیلی,
یقین جاننا کہ باپ ماں ایک ایسی چیز ہے جدو پتر گھروں نکلدا ہے تے ماواں کہندی نے جا پترا ستے ہی خیراں ہون. اسی کیوں ماں دے قدم چومنے ہیں اور کیوں باپ دے قدم چومنے ہیں؟ آقا علیہ السلام دی خدمت دے اندر ایک بیلی آیا تے کہنے لگا حضور میں تے بھکیاں مر گیا. فرمایا کہ تو اپنی ماں اور باپ دی سلامتی لیے دعا نہیں منگدا. اس عرض کی تھی حضور میری تے ماں بھی ٹر گئی تے پیو بھی ٹر گئے. فرمایا کہ جا انہاں دی قبر دے اوتے جا کے انہاں دی مغفرت دی دعا منگ رب تیرا رزق کھول دے گا. ماں اور باپ بھی کیسی چیز ہے. میاں صاحب فرماتے ہیں کہ تو بیلی تے اور سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی اور سجنا بازی اے محمد بخش اج سنجی پئی یہ حویلی. یہ حویلی خدا اور مصطفیٰ دے ذکر تو بعد کی دن آل آباد سی میاں حاکم دی وجہ تو آباد سی. اور میاں حاکم دیاں رونکاں سن اجے جنی بھی بیلی تے سجن آئے نے اے میاں حاکم دے منہ نو آئے نے او دے پیار نو آئے نے او دیاں محبتاں نو آئے نے کہ انہیں ساری زندگی انسانیت نال پیار کیتا غریباں نال پیار کیتا تے محبتاں کردا رہیا. تو اج دیکھ لو کہ دنیا دے اندر وہ موجود نہیں لیکن تسی او دے زیاد دے اندر جتنا بھی اج بیٹھے ہو جنی والی بھی سبحان اللہ کھو گے الحمدللہ کھو گے ماشاءاللہ کھو گے جو قرآن پڑھ کے لے آئے درود پڑھ کے لے آئے کلمہ پڑھ کے لے آئے اے دے صدقے رب دے سارے گناہ معاف فرما دے گا. حضور دا فرمان ہے کہ ایک بندہ دنیا وچوں گناہگار گیا لیکن روز محشر جدوں قبر وچ اٹھے گا او دے ساری زندگی دے گناہ معاف ہوئے ہون گے. وہ جنتی صفاں وچ شامل ہوئے گا. وہ بندہ کہے گا یا اللہ میں تے بڑا ہی گناہگار سی. فرمایا کہ تو گناہگار سی لیکن تیرے ڈیرے تے بہن والے بندے رب دے وہ سارے رب دا قرآن پیا پڑھ دے سن مصطفیٰ تے درود پیا پڑھ دے سن ذکر و اذکار پیا کر دے سن. اس ذکر و اذکار دی وجہ تو میں تیری زندگی دے سارے گناہ معاف فرما دے. میاں صاحب فرما دے کہ تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی او سجنا بازی محمد بخش اج سنجی پئی حویلی. اور آپ فرما دے کہ ماں مرے تے او پے کے مک دے تے پیو مرے کنڈ خالی او ماں مرے تے پے کے مک دے اور پیو مرے کنڈ خالی او ماں بازی اے محمد بخش اج کون کرے رکھوالی. اور ماں بازی اے محمد بخش اج کون کرے رکھوالی. اور ساری عمر میں کے گزاری تے آخر سورے جانا اور لکھا ہے بھی میری ماں پہ کجے اور سسی کجے تا جانا. اور سکھیاں نالی میں کھیڑن نکلی تے ٹوٹ گئیاں میریاں ونگاں تے ماں ہوندی تے ہور چڑھا دی اج پیو کولوں کی منگا. اور ماں ہوندی تے ہور چڑھا دی اج پیو کولوں کی منگا. تے پائی پائیاں دے درد وڈاون تے پائی پائیاں دیاں باواں اور باپ نے سر دے اور تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں. اور آخری بات زمانہ مصطفیٰ دے اندر ایک نوجوان اپنے باپ اور اپنے ماں دے حوالے کچھ مال دے کے ٹر گیا کمائی کرن واسطے. او دی ماں بھی بیمار ہو گئی باپ بھی بیمار ہو گیا. اس ماں نے تے باپ نے وہ مال استعمال کر لیا جو پتر دی کمائی دا مال سی. سال بعد 2 سالہ بعد جدو پتر واپس آیا کارا کے وکھیا تے مال مک چکے سی. پتر ناراض ہویا باپ نو کہ باپ میں تیرے کو امانت سمجھ کے کچھ مال رکھ کے گیا سی اور تسی وہ استعمال کر لے یا کھا لیا ہے ویچ لیا جو بھی.
اس باپ نے کیا کہ بیٹا میں ضعیف ہاں، بڑھا ہاں، تیری ماں بھی ضعیف ہے، بڑھی ہے، اسی کمان جوگے نہیں، اسی جو کچھ گھر دے اندر پیا سی انہوں چھکیا تے کھا اور پی لیا۔ اس کیا کہ میں تواڈی شکایت لاواں گا بارگاہ مصطفیٰ دے اندر کہ تسی مال دے اندر خیانت کیتی ہے، میں حضور دے دربار وچ مقدمہ پیش کراں گا۔ نوجوان ٹریا در مصطفیٰ تے چلا گیا، باپ دی شکایت لے کے، باپ بڑھا سی، ضعیف سی، سوٹی دے سہارے نال ٹریا تے اللہ دے گھر بھی چلا گیا۔ باپ در مصطفیٰ تے چلا گیا، بیٹا در مصطفیٰ تے چلا گیا، باپ در خدا تے چلا گیا۔ باپ نے رب دے گھر دے اندر جا کے کہا کہ ساری کائنات نو بنان والے، مینو عزت و شہرت دین والے، مینو اولاد دین والے، سب کچھ تیری وجہ تو میں آج اتنے تک پہنچیا ہوں۔ میرے سفید وال نے کمر ٹیڑھی ہو گئی ہے، بڑھا میں ہو گئے ہیں، میری پچھلی عمر بارگاہ مصطفیٰ دے اندر شکایت لگ گئی ہے، نہ جانے حضور مینو کی سزا دین گے، نہ جانے حضور مینو بلا کے مینو کی سزا دین گے۔ مولا میرے سفید بالاں دی لاج رکھنا۔ جدو باپ نے بارگاہ الہیہ دے اندر اپنا کیس دائر کر چھڑیا، پتر نے بارگاہ مصطفیٰ دے اندر کیس دائر کیتا، باپ دی دعا سفید داڑھی دیاں دعاواں جلدی پہنچیاں۔ رب نے جبریل نو کلیا کہ جا کے محبوب نو کہہ دے کہ جو کچھ بابا میری بارگاہ دے اندر کھڑے ہو کے کہہ رہے ہیں، میں اس بابے تے راضیاں تے کملی والیا تو بھی راضی ہو جا۔ جبریل بارگاہ مصطفیٰ دے اندر حاضر ہویا اور کیا کہ سونے ہاں فیصلہ ایسا کری اے دے سفید بالاں دی لاج رہ جائے۔ حضور نے جبریل دی گل سن کے اس نوجوان نو کیا کہ جا اپنے پیو نو بلا کے لیا۔ جدو نوجوان اپنے ابے نو بلان واسطے گیا کہ چل بارگاہ حضور دے اندر حاضر ہونے، حضور دے دربار دے اندر میں کیس کر دیتے، ضعیف بابا سی، سفید داڑھی سی، پچھلی عمر دے اندر جدو ڈردہ ڈردہ ہولی ہولی حضور دے دربار دے اندر پہنچے آنے تے میرے مصطفیٰ نے دی سفید داڑھی دیکھی، سفید چہرہ دیکھیا، سفید اعمال دیکھے، حضور کھڑے ہو گئے۔ حضور نے اس بابا جی نو اپنے سینے نال لا لیا اور فرمایا فکر نہ کر، تیرے تے خدا راضی، محمد مصطفیٰ بھی راضی ہے۔ نوجوان کھڑا ہو کے حیرت دے اندر کھڑا رہا۔ حضور علیہ السلام نے فرمایا نوجوان جیڑا تیری کمائی ہے نا وہ تیرے ابے دی کمائی ہے، تیرے مال وچوں تیرے باپ دا حق ہے، جب تک دی زندگی ہے تیرا یہ مال استعمال کر سکتا ہے۔ حضور نبی معظم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو تواڈی ماں اور باپ بڈھے ہو جان، انہاں دے آگے محبت دے بازو بچھا دیا کرو، انہاں نال شفقت تے پیار نال پیش آیا کرو۔ اس پیار دی وجہ تو مولا تواڈے تے راضی ہو جائے گا، مصطفیٰ بھی راضی ہو جائے گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔